الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: ورفعنا لك ذكرك. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب پڑھو صلاۃ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. کرم کے آشیانے کی کیا بات ہے، آپ کے آستانے کی کیا بات ہے. کرم کے آشیانے کی کیا بات ہے، آپ کے آستانے کی کیا بات ہے. یوں تو نانے بھی ہیں اور نواسے بھی ہیں، یوں تو نانے بھی ہیں اور نواسے بھی ہیں، یوں تو نانے بھی ہیں اور نواسے بھی ہیں. ابن حیدر کے نانا کی کیا بات ہے، ابن حیدر کے نانا کی کیا بات ہے، آپ کے آستانے کی کیا بات ہے. لبیک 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 یا تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. حمد و ثنا دے بعد حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضور دی ذات والا صفات تے کروڑا مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرنے تو بعد اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالی حضور دا صدقہ تمام دی حاضری اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے. علماء کرام، مشائخ عظام اور تمام آن والے جتنے بھی اتنے تشریف فرماؤ، اللہ پاک تمام نو دین مصطفیٰ تے استقامت عطا فرمائے. کچھ دیر بعد انشاءاللہ استاد محترم قبلہ خطیب الاسلام صاحبزادہ پیر محمد فاروق الحسن قادری صاحب آپ تک خطاب ہوئے گا تے انہاں دی آمد تک انشاءاللہ کچھ دیر میری تواڈے نال گفتگو ہوئے گی، بلکہ میرے تو بعد انشاءاللہ حضرت علامہ مولانا قاری منیر احمد قادری صاحب آپ تک بھی خطاب کچھ دیر واسطے ہوئے گا. اچھا سبحان اللہ کو قرآن پڑھ کے دو چار گلاں یار اپنا مجمع دیکھو، اپنی آواز دیکھو. اچھا سبحان اللہ. ہاں جی، یہ تو سب میری جان نہ دیکھو، یہ دیکھو کہ میں گل کی نہ دی کرنا. وہ ایک پیر صاحب سن نہ تے
پرانے دور چ ریڈیو ہوندے سن تے ریڈیو تے خبراں چلائیاں نا کدی جناب خبراں چلن اردو وچ کدی انگلش وچ کدی جناب پشتو وچ ہر زبان جڑی زبان دی خبر چلے تے جناب مرید نو آکھن بھی سٹیشن بدل گئی ہر پیرے سٹیشن بدلدا رہیا لیکن انہاں نو عربی نہیں سی آندی عربی وچ خبراں لگیاں نا تے پیر صاحب نے فرمایا بھی ہن رک جا ذرا سنن دے آپ نے مرید نے کہا قبلہ جڑیاں زباناں آندیاں سن انہاں وچ خبراں جڑی نہیں سی آندی ہن کہہ رہے ہو چلن دے مینوں سمجھ نہیں آئی تو آپ نے فرمایا گل اے وے یار مینوں زباناں نال مسئلہ نہیں میں صرف اس وجہ تو اے گلاں سن رہے ہاں کہ اے زبان میرے آقا اے زبان میرے آقا دی ہے تے میں بھی تواڈے سامنے حضور دی گل کرنی ہے اچھا سبحان اللہ کو قرآن تھوڑا جہا اور زور لا دیو خالق کائنات نے ارشاد فرمایا ورفعنا لک ذکر فرمایا اے محبوب اساں تواڈی خاطر تواڈے ذکر نو بلند کر چھوڑے آئے آؤ ذرا توجہ کریا جے کس نبی دا ذکر رب نے بلند کیتا ہے جنہاں دی بارگاہ دے اندر ایک دودھ دا پیالہ آوے میرے آقا 70 نو رجا دے دینے انہاں دا ذکر بلند کیتا ہے کنہاں دا ذکر بلند ہویا ہے آؤ حضرت قتادہ دی اکھ نکل جاوے سونے آقا لواب لا کے ٹھیک کر دیون انہاں دا ذکر بلند کیتا ہے حضرت جابر دے گھر دے اندر بکری دا کچھ گوشت آوے میرے آقا 1400 نو رجا دیون انہاں دا ذکر رب نے بلند کیتا ہے کنہاں دا ذکر رب نے بلند کیتا ہے جڑے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم رات دے تھوڑے جے حصے دے اندر فرشاں تو عرشاں لا مکاناں دی سیر کر کے آئے نے انہاں دا ذکر بلند کیتا ہے اوے یارو ہر بندہ ہر کسے دا ذکر کوئی نہ کوئی کسے دا ذکر کردا ہے کسے دا ذکر او دا پیر کردا ہے کسے دا ذکر دا استاد کردا ہے کسے دا ذکر دی ماں کردی ہے کسے دا ذکر دا باپ کردا ہے کسے دا ذکر دا بھائی کردا ہے ہر بندہ اپنے مطابق اپنے یار دی تعریف کردا ہے لیکن آؤ انہاں دی تعریف کسے عام بندے نے نہیں کیتی کسے اور نے تعریف نہیں کیتی خود رب نے تعریف کیتی ہے پھر اپنے قرآن وچ فرمایا ہے ورفعنا لک ذکرک فرمایا محبوبہ سن تیری خاطر تیرے ذکر نو بلند کر دیتا ہے آؤ میرے کریم آقا دے غلاموں ذکر جدو بلند ہویا تے بلکہ اس جگہ تے شاکر شجاع بادی بھی اپنی بولی اندر بولے آئے کہ ذکر تیرے یار دا مولا کرے ذکر تیرے یار دا مولا کرے بنا تو بھی راضی میں بھی اپنا ہاں ٹھرے بنا اور تیرا محبوب تاول ای کرو عرش سے تو نہ گنے میں اتھے چنے دار بنا ذکر تیرے یار دا مولا کرے آؤ میرے کریم آقا دے غلاموں جس ہستی دا ذکر رب نے بلند کیتا ہے آؤ سنو آج تسا تے میں بھی انہاں دا ذکر کرانگے جس ویلے انہاں دا ذکر کرانگے یارا انہاں دا ذکر تے پہلے ہی بلند تے پہلے ہی اچھا ہے جدو اساں ذکر کرانگے رب خوش ہو کے ساڈا بھی نہ اچھا کر دے گا آؤ ذرا توجہ کرے آجے پھر میرے آقا دا ذکر کیویں کرنا ہے میرے آقا دے نال وفا کیویں کرنی ہے میرے آقا دے نال پیار کیویں کرنا ہے آؤ 14 صدیاں پہلے لے کے جاواں میرے آقا دے وفادار
یار میرے آقا دے نال کیویں پیار کردے سن میرے آقا دے نال پیار کرن والے کیویں سونے دے نال وفاواں کردے نے آو حضرت عبداللہ ابن زبیر دی بارگاہ دے اندر لے کے جاواں یارو کریم آقا صلی اللہ علیہ وسلم نال کیویں پیار کیتا ہے میرے آقا دی عزت تے کیویں پیرا دیتا ہے میرے کریم آقا دے دین دی کیویں رکھوالی کیتی ہے 72 سالاں دا بیٹا ہے 70 یا 72 سال دا بیٹا ہے ماں 100 سال دی ہے آؤ کریم آقا دے غلاموں جدو یزیدیاں نے آ کے مکے دا محاصرہ کیتا ہے 6 مہینے تک انہوں نے خوراک بند کر دیتی ہے باہر تو کوئی نہ آ جا سکتا ہے نہ کوئی آ رہا ہے نہ کوئی جا رہا ہے جس ویلے کھاون پیون دیاں چیزاں بند ہو گئیاں نے آب زمزم دے کنویں تے جس ویلے گزارا ہو رہا ہے وقت آیا ہے حضرت عبداللہ کو لے کے یزیدی ٹر کے آیا ہے آندا تیرے واسطے پیغام آیا ہے کہندے نے ساڈے نال ہاتھ ملا لے ساڈے نال ٹر پے ساڈے نال ٹرے گا مکے دی حکومت دے دیاں گے سب کچھ مل جائے گا کہندے نے یار ایک منٹ میری گل تے سن ایویں کر مینوں اجازت دے میں اپنی ماں دے نال جا کے مشورہ کر کے آنا ہے اپنی اماں کول جاواں مشورہ کر کے آنا جس ویلے اماں دے کول آئے نے اوے سنو اے کوئی ماں نہیں حضرت بی بی اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ دی ہمشیرہ حضرت آپ دی ہمشیرہ جڑیاں نے انہاں دی گل کرنا بی بی اسماء دی گل کردا پیا آپ دی گل کر رہا ماں دے کول جس ویلے پتر آیا ہے کہندے نے اماں یزیدی کہندے نے ساڈے نال ہاتھ ملا لے ماں نے کندیاں تو پکڑیا ہے پکڑ کے بیٹے نو جھنجھوڑ کے فرمایا ہے پتر ایک گل دا مینوں جواب دے اے تے مینوں دس کے اتنے جڑے 6 مہینے تک مرائے نہیں اپنے واسطے مرائے نہیں یا اللہ دے رسول واسطے شہید کرائے نہیں آندے نے اماں اللہ دے رسول واسطے نانو میں شہید کرایا ہے ماں نے بڑا سونا جملہ بولے آئے جڑے آج میرے آقا دی عزت واسطے نکلن ماں کے پتر تینو پتھر لگ جائے گا گولی لگ جائے گی تیرے تے پرچا ہو جائے گا انہاں دے واسطے ماما یارو کنج دی تربیت کرنے والیاں نے ماں نے کہا جے او اللہ دے رسول دی راہ تے شہید ہوئے نے انہاں دیاں ماما برداشت کر گئیاں نے جدو تو شہید ہوے گا تیری ماں بھی برداشت کر لوے گی آندے نے اماں کس وجہ تو ناراض ہو رہی ہے اماں ایک دفعہ پتر نو سینے تے لاؤ تیرا پتر تیرے تو اجازت مانگ کے لڑنا چاہتا ہے جدو ماں نے بیٹے نو سینے لایا ہے ایویں بیٹے دے بازوئیں تو پکڑیا ہے بازو سخت محسوس ہوئے نے ماں نے پوچھیا پتر کی پایا ہی آندے نے اماں لوہے دی زیرہ پائی ہے اے یزیدی جڑے نے انہاں حسین پاک دی لاش تے گھوڑے دوڑائے نے اہل بیت والیاں نو انہاں نے بڑا تنگ کیتا ہے او نہ ہوئے میرے نال کرن اس وجہ تو میں اپنے بدن تے زیرہ پائی ہے تاکہ میرے بدن نو جڑا وے تنگ نہ کر دے ماں نے کہا پتر جس ویلے اللہ دی راہ دے اندر جان دے دینی ہے پھر اساں اس بدن دا کی کرنا ہے کہ جے کر یار دے نام دا ملے تانا جھولے پا لئیے تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی ہو چھوٹا لے لئیے پیشاں ہٹی آؤ میرے آقا دے غلاموں ماں نے کہا بدن نو کی کرنا ہے حتیٰ کہ لڑدے ہیں شہید ہو گئے جدوں شہید ہوئے نے مکے دے چوک اندر انہاں دی لاش نو لٹکا دیتا گیا ہے یارا اج 8 دن گزر گئے نے لاش دے وچوں خوشبو بھی آ رہی ہے خون بھی تازہ چلدا پیا ہے جدوں خوشبو تے خون چلدا پیا ہے کوئی اٹھ کے سوال کر دے وے مولانا کنج دیاں گلاں کر رہا ہے
8 دن بعد بھی تازہ خون کیویں آندا ہے 8 دن بعد لاش تو خوشبو کیویں آندی ہے میں کہا یارا او تے میرے آقا دے بڑے قریبی وفادار نے ایک میرے آقا دا وفادار ہن ٹر گیا ہے نام ممتاز قادری ہے 8 دن اور 48 گھنٹیاں تو بعد بھی انہاں دی مسکان بھی ہوے سلامت سی انہاں دا بدن بھی ہوے انہاں دا بدن بھی ہوے سلامت سی آؤ میرے آقا دے غلامو ماں دے کول پیغام پہنچیا ہے تیرے پتر نو مکے دے چوک اندر لٹکا دتا گیا ہے ماں نے جلدی نال پورے بدن تے چادر نو اوڑیا ہے اپنے ہتھاں تک پیراں تک چھپایا ہے ماں جس ویلے ٹر کے آئی ہے ماں کے اپنے پتر دے بدن دے قریب آئی ہے آ کے اپنے بیٹے دے قدماں نو پکڑیا ہے آ کے پیراں نو پکڑ کے ماں نے گل کیتی ہے آنے کے اب پتر میں نو ایک گل دا جواب دے دے میں نو ایک گل دا جواب دے تینو پتہ ہے جدو رات دا ویلا ہو جاوے خچراں دے سوار جڑے نے اپنی سواری تو اتر آندے نے گھوڑیاں دے سوار اپنی سواری تو اتر آندے نے ڈاچیاں دے سوار اپنی سواری تو اتر آندے نے دستے صحیح میرا سولی دا سوار کس ویلے اترے گا میری سولی دا سوار میرا کس ویلے اترنا ہے جدو ماں نے گل کیتی ہے نال کھڑی ایک بی بی نے گل کیتی ہے دی اماں تیرے پتر دا بڑا دکھ ہویا ہے ماں نے بڑا سونا جواب دیتا ہے آندی ہے او بی بی میرے پتر دا دکھ نہ کر بلکہ میں نو مبارک دے جس وجہ تو جی میں لوریاں دے کے پتر نو دودھ پلایا سی میرا پتر میرے دودھ دا قرضہ اتار گیا میرا پتر دودھ دا قرضہ اتار گیا ہے پتہ چلے یارو اگر دین دی عزت پوچھنی ہے تے جا کے اونا لوکاں تو پوچھو جس ویلے دین نال بندہ وفا کردا ہے اج 14 صدیاں گزر گئیاں نے زمانہ اج بھی انہاں نو یاد کردا پیا ہے اج بھی انہاں دا نام عزت نال لے رہا ہے پتہ چلیا بندہ دین نال وفا کر کے تے ویکھے زمانے تے بھی عزت تے قبر و حشر اندر بھی مل جانی ہے لیکن بندہ جدو حضور دے دین دا غدار بن جاوے گا حضور دی عزت دا غدار بن جاوے گا پھر دنیا تے بھی عزت نہیں رہنی قبر و حشر اندر بھی عزت نہیں رہنی وارث شاہ بولے آئے کہ جانا مٹی دے ہر ایک بندے بھاویں ٹھار چرو بھاویں چوبار چرو جنت جانا تا کچھ کر بندیا ہو ایویں بیٹھانا دنیا دے لارے وعدہ کر دیو وقت آیا حضور دی عزت نال وفا کرانگے اللہ پاک صاحب دی حاضری قبول فرمائے آمین